دا نبی عالمین لی رحمت ہے، للعالم نہیں، للعالمین دو عالمہ لی نہیں، للعالمین جننے بھی عالم ہیں ہر عالم لی رحمت رحمت آندے کنوں نے الرحمت ما ہی حل المشکلات و ایجاب الحاجات رحمت کنوں آندے نے جتھے حاجتاں پوریاں ہون تے مشکلاں آسان ہون شکلے بولے ہو حاجت پوری ہوئے مشکل آسان ہوئے تے سمجھو رحمت کھڑی ہے کائنات دا نبی ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے تے کہن لگے کملی والے جو یاد کرداں بھول جاندہ ہے پہلے یاد نہیں آندہ تے جو یاد کراؤ بھول جاندہ ہے کائنات دے نبی نے فرمایا چادر وچھا اے نہیں کیا مولویوں بھی میں دعا کرنا وہاں بھی یا اللہ کرم کر فرمایا چادر وچھا اس جملے دی تو قیمت نہ دیتی بس میں ویسی پریشان ہوں تو انفی تو سن دے کس طرح ہوں توجہ چادر وچھا انج تین بوکا وائی چو پار کے نا اتے سٹے تے فرمایا ولیٹ سیدھے نہ لا تے لے جا کہیں دا او دو بعد کدی پھلے ہی نہیں جڑا ہوا وچو علم نچوڑ لے انہوں محمد آن دین